سنائیے میاں سورج دی عبادت دی نفی کیتی ہے، چند دی عبادت دی نفی کیتی ہے، ستاریاں دی عبادت دی بھی نفی کر دیتی تے جڑے بتاں انہاں نوں میاں کلہاڑے نال توڑ دیتا ہے۔ ہن دلیل دا جواب انہاں دے کول کوئی نہیں، انہاں گرفتار کر لیا تے ابراہیم علیہ السلام نو نمرود دے سامنے لے آئے۔ اللہ فرماندے الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک۔ اللہ فرمان دین تساں غور نہیں کیتا اس بندے وال جڑا ابراہیم علیہ السلام نال جھگڑا کرن لگ پیا۔ کس گل دے اوتے جھگڑا کردا ہے؟ فی ربہ، اس گل دے اوتے کہ رب دے بارے او جھگڑن لگ پیا۔ اس ابراہیم علیہ السلام نو آکھیا جی میں رب نہیں ہاں تے وت کون ہے تیرا رب؟ حضرت ابراہیم علیہ السلام آکھیا ربی الذی یحیی و یمیت، میرا رب تے ہووے جڑا جان ڈالدا وی ہے تے جان نکال وی لیندا، میرا رب تے ہووے جڑا عدم نو وجود دیندا تے وجود نو نیست و نابود کر دیندا۔ گل اتھائی آئی کہ نائی عدم نو وجود دے والا ابراہیم علیہ السلام کہ رب الذی یحیی و یمیت، میرا رب تے ہووے جڑا جان ڈالدا وی ہے تے نکالدا وی ہے، جڑا موت و حیات دا مالک ہے، عدم نو وجود تے وجود نو عدم دیون والا ہے۔ اچھا جڑے ویلے ابراہیم علیہ السلام گل کیتی او اگوں آکھن لگا انا احیی و امیت، جانے اے کم تے میں بھی کر لیندا۔ مفسرین دن اس نے دو قیدی منگا لے، جس قیدی نو رہائی ملنی ہے انہوں پھانسی چاڑ دیتا تے جڑا دوسرا قیدی ہے انہوں آزاد کر دیتا۔ آکھن لگا جی میں بھی موت و حیات دا مالکا۔ ابراہیم علیہ السلام سوچیا کہ انہوں میری دلیل سمجھی کوئی نہیں آندی پئی، کیونکہ او کو دن جہان دا زد تے آیا کھلوتا ہی او دا عقل موف ہویا کھلوتا ہی، اگر عقل مند ہوئے آتے گل سمجھ منجیا۔ ابراہیم علیہ السلام آکھیا فَإِنَّ اللہ یاتی بالشمس من المشرق فاتی بیا من المغرب۔ اگر تینوں انج نہیں پئی سمجھ آندی کہ میرا اللہ کیویں وجود والیاں نو عدم کردا ہے تے عدم نو وجود کر دیندا ہے، نو سمجھ آندی تا فإن اللہ یاتی بالشمس من المشرق، میرا اللہ تے ہووے جڑا روزانہ سورج عدم ہوویندا ہے تے انہوں مشرق والوں وجود دے کے طلوع کر دیندا۔ اے میرا پتر نے معاویہ سہیل اے ہون آیا تے آندہ نال نعرہ مار چھوڑیا سو باہمیں تو انہوں اتبار ہونا ابا تقریر ٹھیک کریں دائے چلو تو جو ہے فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ، میرا اللہ تے ہووے جڑا روزانہ یعنی کتھائیں 12 گھنٹے دا دن ہے، کتھائیں 24 گھنٹے دے، کتھائیں میاں سال دا دن ہے یا 6 مہینے دا دن ہے، لیکن میرے اللہ دا ایک کمال ہے، ایک واری عدم کر دیندہ سورج نو۔ فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ، سورج نو روزانہ مشرق والوں طلوع کر دیندہ۔ اگر تیرا بھی یہ دعوی ہے کہ میں نے الہت معبوداں وَتْفَاتِ بِيَا مِنَ الْمَغْرِبِ، تو روزانہ نہیں بلہ ایک دن سورج نو مغرب والوں طلوع کر کے دکھا۔ الحمدللہ العلی الجلی الکبیر المتعال الاکبر، والصلاة والسلام على رسوله المبعوث إلى الأسود والأحمر، وعلى آله وأصحابه هم هداة الدين الأزهر، شهادة أن لا إله إلا الله
لا شريك له لا فريق له لا مثل له ولا مثال له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بحمد اللہ و بفضل اللہ اللہ ہی دی توفیق و عنایت نال اللہ ہی دے اس عظیم الشان عظیم القدر گھر دے اندر اساں احباب نو اللہ رب العزت دی کتاب دا درس سنن سناون دا اے موقع مہلت بلکہ یقیناً شرف نصیب ہو رہا تساں احباب بخوبی آگاہ ہو سو جنہ دوستاں نے اس درس قرآن دا انتظام کیتا انہوں نے اشتہار دوتے عنوان بھی آپ سلیکٹ کیتا عنوان شرک کیا ہے یعنی انہوں کا ایک مطالبہ ہے خطیب کولوں بھی اور انہوں کی یہ طلب اور چاہت ہے کہ سن یہ بتلایا جائے کہ شرک کنوں آتے ہیں انشاءاللہ العزیز اللہ دی کتاب دے اندروں ضرور بتلاواں گا کہ قرآن مقدس نے شرک کیڑی کیڑی چیز نو آکھیا مکمل نہیں تھا انشاءاللہ کچھ حصہ ضرور ذکر ہوگا سب تو پہلے یہ ذہن وچ رکھو کہ شرک دے ایک لغوی معنی ہے اور ایک شرعی اور اصطلاحی معنی ہے لغوی معنی دے اعتبار نال شرک ایک چیز دے اندر تو دی ملکیت دا نا شرک ہے اور قرآن مقدس نے 5 مقام دے اتے شرک دا لغوی معنی بیان فرمایا میں بطور مثال چلو ایک کوئی گل کردا کہ موسیٰ علیہ السلام اللہ نو آکھیائی وَأَشْرِكْهُ فِي أَمْرِي اللہ میرے بھرانو بھی اس حکم دے اندر شریک کر کیا مطلب یہ جڑا میں دعوت و تبلیغ دا کام کرنا ہے تیرے حکم نال
اللہ اے دے اندر میرے بھرانو بھی میرا حصہ دار بناؤ۔ یہ ہے لغوی معنی دے اعتبار نال۔ شرک دا جڑا اصطلاحی اور شرعی معنی ہے او اے ہے کہ اللہ رب العزت دی ذات دے اندر، اللہ دی مخصوص صفات دے اندر اور اللہ رب العزت دی عبادات دے اندر کہیں ہستی نو بھی شریک کرنا یا شریک سمجھنا، اے ہے شرک دا اصطلاحی معنی۔ اللہ دی ذات، اللہ دی عبادات اور اللہ دی مخصوص صفات دے اندر، اور اس معنی دے اندر بھی قرآن مقدس نے بہت سارے مقامات ہوتے ذکر کیتا۔ بنیادی طور تے شرک دیاں دو قسماں، ایک ہے شرک اعتقادی اور دوسرے نمبر تے ہے شرک عملی۔ شرک اعتقادی یعنی بندے دے عقیدے دے اندر شرک ہونا، شرک عملی مطلب بندے دے عمل قول فعل دے اندر، قول دے اندر او دے اعمال دے اندر شرک ہونا۔ اعتقادی جڑا شرک ہے او دیاں چار قسماں۔ اول نمبر تے ہے شرک فی العلم، اللہ رب العزت دے علم دے اندر کہنو شریک کرنا۔ دوسرے نمبر تے ہے شرک فی التصرف، اللہ رب العزت دے اختیارات دے اندر کہنو شریک کرنا۔ اور تیسرے نمبر تے ہے شرک فی العبادات، یا تیسرے نمبر تے شرک فی الدعاء، اور چوتھے نمبر تے شرک فی العبادات۔ دونوں ترتیب نال ذکر کیتا جا سکتا۔ اللہ دی عبادت دے اندر شرک کرنا، اللہ دی دعا اور پکار دے اندر کہنو شرک کرنا، شریک کرنا۔ شرک عملی جڑا ہے او دیاں بھی چار قسماں۔ پہلے نمبر تے ہے تحریمات العباد، یعنی اللہ رب العزت دی حلال کردہ چیزاں نو غیر اللہ دی خوشنودی اور رضا واسطے انہاں نو حرام سمجھنا یا حرام قرار دینا۔ دوسرے نمبر تے ہے نذور اللہ، یعنی غیر اللہ دے نام تے نظر نیاز منت منوتی دینا، اس اعتقاد نال کہ اگر انہاں دے نام تے کوئی شے دیساں تے نفع ہو سی، نہ دیساں تے نقصان ہو سی۔ اور تیسرا نمبر ہے شرک فی البرکات، یعنی معبودان باطلہ یا غیر اللہ کہیں ہستی نوی اے او دے متعلق اے اعتقاد رکھنا کہ اے بھی برکت دیون والیاں ہستیاں۔ اور چوتھا نمبر شرک عملی دے شرک فی الحکم والقانون، اللہ دے حکم اور قانون دے اندر کہنو شریک کرنا۔ یہ تھوڑی گل علمی ہوندی ہے، عام بالکل جڑے جٹ بندے نے انہوں نے سمجھ نہیں آندی۔ تے میں خطیب ہاں مڈو جٹاں دا، جڑا میرا علاقہ ہے وہ تانوں اچھی طرح پتا ہے، جٹ قسم دے لوگ۔ میں چلو تانوں عقل دی گل کردا۔ ایک گل تے یہ ہے کہ تمام انبیاء کرام، تمام کتب سماویہ یعنی آسمانی کتاباں، انہاں تمام نے شرک کو انسانیت نو روکے، اور انسانی عقل دا بھی یہ تقاضا ہے کہ بندہ اللہ دی ذات و صفات اور عبادات دے اندر کہنو شریک نہ کرے۔ میری گلنا تو سمجھ آ رہی ہیں؟ تے نیڑے نیڑے آؤ بلا۔
ہنے پتہ لگتا تمہیں کہن کہن سمجھ آتی ہے بھیا، کیونکہ ہنے قرآن پڑھنا ہے تو ذرا تسا جم کے بیٹھو تے جاگ کے بیٹھو، میں جگاونا ہی نہ پوے، ٹیک شیک چھوڑ دیو۔ جڑے نوجوان ہو جڑے جاندی کمر شمر ہی درد ہے یا جوانی تباہ کی تھی وہ شک لائی رکھو، ٹیک کوئی حرج نہیں۔ تو میں جس کرسی پھسایا انہیں نہ بہایا انہیں پھسایا انہیں، اے میرے نال اگے پیر بخاری چینجے ہوندہ ہے، اے تھے ہی ہو گیا، کوئی گل نہیں چلے۔ انسانی عقل دا بھی یہ تقاضا ہے کہ انسان اللہ دے نال کہنو شریک، کیونکہ شرک ان الشرک لظلم عظیم، اے بہت بھاری ظلم ہے۔ ایدی قباحت ہے کہ شرک جڑا ہے شرک اے تمام اعمال دے حبط اور ضائع ہومن دا سبب بھی ہے، حتیٰ کہ اللہ نے 18 انبیاء کرام دا نام لیا ہے اور باقی انبیاء کرام دا اجمالاً ذکر کیتا۔ او دے بعد فرمایا وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ، اگر بالفرض فرض محال اے میرے مذکورہ انبیاء کرام کولوں اگر شرک دا ارتکاب ہوندا تے میں انہاں دے بھی سارے عمل ضائع اور برباد کر دے بڑیا۔ اگر انبیاء کرام نو اس طرح خطاب ہے تو میں کس باغ دی مولیاں؟ اور آخری پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے بھی فرمایا وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ، اے میرے پاک پیغمبر پکی گلے اساں تو پہلے جتنے بھی نبی آئے انہاں دار بھی ایو وہی کیتی ہے، تواڈے وال بھی ایو وہی پہ کر دیاں لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ، میرا پیغمبر اگر بالفرض محال تم بھی شرک کر سیں اساں تیرے بھی سارے عمل ضائع برباد کر دے مرے۔ اور قرآن مقدس نے بھی آکھے کہ ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین، میرا پیغمبر تیرے لائق بھی نہیں اور جنہ لوگاں نے ایمان قبول کیتا ہے انہاں دے لائق بھی نہیں کہ کوئی آدمی اس حال اچ مر ونجے کہ اللہ دی ذات و صفات عبادات دے اندر شرک کردائی، اس واسطے مغفرت دی دعا دی بھی اجازت۔ اتفاقاً توڑے اس درس دے اندر مولانا مفتی محمد عثمان طیب چھوٹے میرا بھائی ہیں وہ بھی موجود ہیں۔ ویسے ہی میں بڑی ذمہ داری نال گل کرنا دا قائل ہاں، جیڑا بندہ مشرک آدمی دا جنازہ جائز اور صحیح سمجھ کے پڑھ دے او بندہ کم از کم قرآن دا منکر ہو بندہ۔ گل سمجھ آ رہی کہ نہیں؟ او کم از کم قرآن دا کے ہو بندہ منکر۔ ہاں مشرک واقعی ہوئے، اے نہیں کہ تواڈی اپنی ٹرم اور اصطلاح دے اندر نہیں، جڑا واقعی شرک دے اتے مر گیا او دے واسطے دعائے مغفرت دی اجازت۔ چلو خیر باقی گلنا انشاءاللہ بچا دیا رسم۔ میں عرض کر رہا ہوں کہ انسانی عقل تمام کتب سماعیہ دی دعوت، تمام انبیاء کرام دی دعوت، ان تمام چیزاں دا تقاضا ہے کہ انسان اللہ دے نال کہنو شریک، حتیٰ کہ اے تیرے نا انسان دا جڑا اپنا وجود ہے اس وجود دے اندر بھی اگر غور اور فکر کرے او اس نتیجے تے پہنچ دے کہ اللہ دا کوئی شریک۔ کیف تکفرون باللہ وکنتم امواتا، اللہ فرماندن کیف تکفرون باللہ، کیوں کر تسا انکار کر دیو اللہ دے نال؟ مطلب کیا ہے کیف تکفرون باللہ؟
تواڈے کول کیا دلیل ہے، تواڈے کول کیا جواز ہے کہ تساں اللہ دے نال انکار کر دیو؟ معامل تنزیل والے نے مانا کیتا ہے کیف تکفرون، یعنی اے تشرکون، تواڈے کول کیا دلیل ہے، کیا جواز ہے کہ تساں اللہ دے نال غیراں نو شریک بناؤ؟ یعنی یہ جڑا شرک والا عمل ہے اے دے اتے کوئی دلیل نہیں، اے دے کرن دا کوئی جواز نہیں۔ جویں اللہ فرماندے ہیں وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ وَإِنْ جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ۔ توجہ کرے آئے، فرمایا جڑے تیرے والدین انہاں دے نال اچھا سلوک کرنا، احسان کرنا، دیگر مقام اگر ذہن وچ رکھو، بالخصوص اپنی ماں دے نال بھلائی کرنی ہے، احسان کرنا، اے ساریاں گلاں کردیاں کردیاں اللہ فرماندے ہیں وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي، اگر اے تیرے والدین دوئیں یا دعاں دے اندروں ایک اگر پورا زور لاون، پورا چل لاون اس گل دے ہوتے کہ تو اللہ دے نال کینو شریک بنا، اللہ فرماندے لا ان تشرک بی ما لیس لک بہ علم، تے تیرے کول نہیں ہے اے دے ہوتے کوئی دلیل، یعنی شرک دے ہوتے کوئی دلیل نہیں، لہذا کیف تکفرون باللہ، تواڈے کول کیا جواز ہے کہ تساں اللہ دے نال غیراں نو شریک بناندے ہو؟ فرمایا وَإِنْ جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ، اپنے والدین نال احسان تا کرنا ہے، انہاں دے نال محبت تا کرنی ہے، انہاں دے نال اچھا سلوک تا کرنا ہے، مگر ادوں ہی پورا زور لاون ٹل لاون کہ تو میں اللہ دے نال کینو شریک بنا۔ اور ایک پاسے رب آ گیا ہے، ایک پاسے ماں تے اب آ گئے، اللہ فرماندے ساری کائنات نو چھوڑ دیویں لیکن میں اللہ دے نال فلا تطیعہما، میں اللہ دے نال کہنو شریک نہ بناویں، انہاں دی گل ہرگز تینوں منن دی اجازت نہیں ہے۔ فرمایا کیف تکفرون باللہ، کیا جواز ہے تواڈے کول اللہ نال شرک کرن دا؟ جویں دوسرے مقام تے فرمایا وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَضُرُّهُمْ وَلَا يَنفَعُهُمْ وَيَقُولُونَ هَؤُلَاءِ شُفَعَاؤُنَا عِندَ اللَّهِ، اللہ فرماندے نو وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ، اور عبادت کر دین اللہ تو علاوہ اوجیاں جڑے ما لا یضرهم ولا ينفعهم۔ رتی ٹوپی والے جگہ ہی رکھے آئے جا کے بہو ستو یا بندہ سندا کہ تانوں عام پتہ ہے یہ جڑا مسئلہ ہے نا مردے دے نہ سنن والا، اللہ دی قسم امام انقلاب علامہ احمد سعید خان اس رنگ وچ بیان کیتا ہے اگر مردے سن دے ہمڑا انہاں باہر نکل کے اگنے دروئی خدا دی ایسا کوئی نہ سن دے۔ اور میں دا محرم علی تقریری چی آکھے میں کولوالی چی آکھے میں تا سمجھو بیتھے آدھا پہ میں آکھے بہن جتھے توحید دا ذکر آسینا امام انقلاب علامہ سعید خان دا ذکر ضرور آسی، اس مسئلہ توحید تے میں ندی اتنی کیتی ہے برحال تو جا کے بہو
وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَضُرُّهُمْ وَلَا يَنفَعُهُمْ۔ اللہ فرماتے ہیں اور عبادت کر دیں جن دی اگر عبادت نہ کیتی جائے تو نقصان نہیں دے سکتے، اگر انہاں دی عبادت کیتی جائے تو نفع نہیں دے سکتے۔ اے گل جڑے مکے دے مشرکین وہ آپ ہی اقرار کر دے ہوندے وہ آتے نسا انہاں دی اس وجہ تو عبادت کر دے ہوندے ہیں۔ وَيَقُولُونَ هَؤُلَاءِ شُفَعَاؤُنَا عِندَ اللَّهِ، یعنی ساڈا یہ عقیدہ ہے کہ اللہ دے ہاں سفارشین ذرا توجہ کرے قرآن نے بھلا کیڑی چیز نو شرک کیا وہ آدن دی وَيَقُولُونَ هَؤُلَاءِ شُفَعَاؤُنَا عِندَ اللَّهِ، یہ جانے اللہ دے ہاں ساڈے سفارشین یعنی فوت شدہ انبیاء کرام اولیاء کرام انہاں نو اللہ دے ہاں سفارشی منیندے آدن ساڈے دنیا دے کام کرا دیندے تے جی اگر بل فرد محال قیامت آ گئی انہاں نے سانو تے چھڑا لونا۔ اللہ فرما دین قل اعلان کر میرا پیغمبر اتنبیون اللہ بما لا يعلم فی السماوات ولا فی الارض، اعلان کر میرا پیغمبر تینا نو آقا تو نبیون اللہ، کیا تسا اللہ نو اوجے گل دی خبر دین دیو جنو اللہ بما لا یعلم فی السماوات ولا فی الارض، جنو اللہ نہ آسمانہ دے اندر جان دے نہ زمین دے اندر جان دے، یعنی جڑی چیز اللہ دے علم دے اندر نہیں ہوتا مطلب اس چیز دا وجود ہی کوئی نہیں۔ اے جڑا تواڈا عقیدہ ہے کہ فوت شدہ انبیاء تے اولیاء کرام تے انہاں دیاں جڑیاں صورتاں تے مورتاں بنا کے بیٹھے ہوئے ہو اے ساڈے اللہ دے ہاں سفارشین سبحانہ و تعالی عما یشرکون، بے شک اللہ پاک تے بہت بلند ہے اس چیز کو جو تساں اللہ نال شرک کر رہے ہو۔ یعنی قرآن مقدس نے فیصلہ فرما دیتا اگر کوئی بندہ کہیں بت نو سفارشی من دے فوت شدہ انبیاء تے اولیاء کرام نو سفارشی سمجھ کے پکار دے قرآن آدھا سبحانہ و تعالی عما یشرکون، اس نو قرآن مقدس نے شرک آکے دیتا ہے تے ایک اور مقام تے خود قرآن مقدس فرمایا ہے وَالَّذِي خَلَقَكُم مِّن نَّفْسٍ وَاحِدَةٍ وَجَعَلَ مِنْهَا زَوْجَهَا لِيَسْكُنَ إِلَيْهَا فَلَمَّا تَغَشَّاهَا حَمَلَتْ حَمْلًا خَفِيفًا فَمَرَّتْ بِهِ فَلَمَّا أثقلت دعوى الله ربهما لئن آتيتنا صالحا لنكونن من الشاكرين۔ اللہ فرماتے ہیں اوہ تے تاڑا الہ تے معبود تے حاجت روا تے مشکل کشائے جس نے نفس واحدہ جس نے تن ایک مرد دے نطفے کو نو پیدا فرمایا تے وجعل منہا زوجہ من جنسی ہے اسے جنس دے اندروں تاڑی بیوی زوج نو ہی بنایا ہے۔ اللہ سائیاں ایک اس وجہ تو بنایا ہے اللہ فرماتے ہیں لیسکن الیہا تاکہ سودے کو سکون حاصل کرو ان سکون حاصل کر دیں فلما تغشاها حملت حملا خفیفا، جس وقت مرد نے اپنی بیوی نو مکمل ڈھانپ لیا قرآن مقدس نے جمع کو نو کنائے دا لفظ بولیا جس وقت اس نے ڈھانپ لیا اور اس نو حمل ہو گیا تے حمل جڑائی حملت حملا خفیفا وہ بالکل ہولو جائی تفمرت بھی اسے حمل دے نال عورت چل دی پھر دی ودی رہ گئی لیکن چل دیا فلما اثقلت جس وقت حمل بھاری ہو گیا ان چلنا پھرن کل عورت رہ گئی اس وقت دعوا اللہ ربہما
اس وقت دوئے میاں بیوی اللہ نو ساتھ مرندے تے آدھے لئن آتیتنا صالحاً اے ساڑے پروردگارا اگر تین سن صحیح سالم صالحاً اے سالمان اے ساڑے پروردگارا اگر تین سن صحیح سالم اولاد چدتی لَنَكُونَنَّ مِنَ الشَّاكِرِينَ البتہ ضرور اساں تیرا شکر ادا کرن والے بن وسائیں تیرے نا تے نظر دسائیں تیرے نا تے نیازہ دسائیں تیرے نا تے منتا دسائیں تیری پکار کر سائیں غائبانہ ما فوق الاسباب سنن والا عقیدہ تہد متعلق بنا لسائیں جدائیں وعدے کر دے پین اللہ فرمان دن فلما آتاہما صالحا جس وقت سونانو صحیح سالم اولاد دے دیتی انہا کے کم کیتا ہے جعل لہو شرکاء فیما آتاہما اس وقت جعل لہو شرکاء فیما آتاہما او دے اندر جو کچھ میں عطا کیتا ہے غیرنو شریک کرن لگ پائے آدم جی فلانے کلو منگے آئی تے تاں اولاد ملی فلانے کلو تویز لے آئی تے تاں اولاد ملی فلانے مزار تے چلا تے نوراتا کٹے آئی تے تاں اولاد ملی اوڑا تینے دنا نبی بخشے جی دنا علی بخشے دنا رسول بخشے ان لٹا غیران دے نا دیا رکھامان لگ پین جی اسا کم کولا لیت دربار دوتے میاں سلام نے آئی تے تامل جعل لہو شرکاء فیما آتاہما سبحانہ وتعالی اما یشرکون اللہ فرماتے ہیں پاکے توڑا پروردگار تے بہن بلندے اس چیز کو جو تساں اللہ نال شرک کر رہے ہو اتھے قرآن نے شرک انہوں کیا کہ اولاد دے خزانے دے اندر غیر اللہ نو اللہ دا شریک سمجھنا کہ جناب اس وجہ تو سانو اولاد پہ مل دیئے اولاد دیون والا کون ہے اوہدہ اگر ارادہ بن جائے تو ابراہیم علیہ السلام نو بڑھا پچ دے دیندہ کہ نہیں زکریہ علیہ السلام نو بڑھا پچ دیندہ کہ نہیں عائشہ صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم جے توڑی زندہ رہے تمنا کر دے رہے لیکن اللہ نے اولاد او دی اپنی مرضی ہے کہنو پتر دے وے کہنو دیاں دے وے جیڑا اے آکھے کہ غیر اللہ جیڑے نے اولاد دے سکدیں اس نے کے کیتا ہے اللہ دے نال اچھے غور سنو والذین تدعون من دونه ما يملكون من قطمیر اللہ فرما دن میں تو علاوہ جن جن صد پہ مرین دیو ما یملکون من قطمیر نہیں ان مالک کو کھجور دی گٹھلی دے چھلکے دے بھی مالک نہیں جدائیں گل سمجھا دیتی آئی چاہی دے آئی کی بندہ اتھائیں حکم جیا یار صد مرنا چاہی دا جڑا مالک ہوئے اللہ فرما دینے مالک نہیں اگر تم وطوی صد مرن ان تدعوهم لا يسمعوا دعاءكم اللہ فرمان دے اگر اس گلتے نہیں کھلوندا پیا کہ اے مالک نہیں ہے تو وطوی انہوں صد مرن نیا سن لے ان تدعوهم لا يسمعوا دعاءكم اگر تو انہوں صد مارے اے تیری دعا ندا پکارتے سور نو سن دے نہیں ہیں اگر وطوی یہ تو زد کر دیں کہ سن دیں اللہ فرماتے ہیں وَلَوْ سَمِعُوا مَسْتَجَابُوا لَكُمْ اگر بیل فرض سننے بھی ہوں دے وطوی نہ تیری دعا قبول کوئی نہیں کرنی وَلَوْ سَمِعُوا مَسْتَجَابُوا لَكُمْ وَيَوْمَ الْقِيَامَةِ يَكْفُرُونَ بِشِرْكِكُمْ
یہ عنوان ہے نا شرک اللہ. فرمایا اے مالک نہیں ہے اگر تو سڑ مارے تو سن دے نہیں ہے وقت بھی اگر تو آدھا سن دے وقت اگلی گل سن لے وقت تیری استجابت نہیں کر سکتے تیری مشکل حل نہیں کر سکتے. اگلی گل جدا دن قیامت آنی وَيَوْمَ الْقِيَامَةِ يَكْفُرُونَ بِشِرْكِكُمْ دن قیامت انہوں نے تیرے اس شرک دا انکار کر دینا. اچھا اتھے کوئی دورو نزدیک دی گل ہے بس دورو نہیں سن دے تے نیڑوں سن دے کوئی گل ہے اتھے. چلو ایک اور گل سن لو. اللہ دی جڑی صفت ہے نا وہ دورو نزدیک سنن والی نہیں کیونکہ اللہ تے نحنو اقرب الیہ من حبل الورید. اللہ دے شاہ رکھنا بھی زیادہ قریب ہے. اللہ دی صفت بغیر اسباب دے سننا تے جاننا. جیڑا بندہ ہن مردے دے سماع دا قائل ہے او دے کولوں پوچھو بھائی اسباب دے تحت قائل ہے یا بغیر اسباب دے. جو کہ اسباب دے تحت قائل ہیں انہاں کا اسباب ثابت کر. یقیناً انہوں آکھنا پونا کہ اسباب نہیں ہیں. اور حدیث بھی آدھی اذا مات الانسان انقطع عملہ اور قرآن بھی آدھے اَلَهُمْ أَرْجُلٌ يَمْشُونَ بِهَا أَمْ لَهُمْ أَيْدٍ يَبْطِشُونَ بِهَا أَمْ لَهُمْ أَعْيُنٌ يُبْصِرُونَ بِهَا أَمْ لَهُمْ آذَانٌ يَسْمَعُونَ بِهَا. انہاں دے اور اے ہاتھ پیر کان ہل لیکن انہاں دے اندر جڑی قوت سماعت یہ ختم ہو گئی. قرآن مقدس نے آکے ہون جڑا بغیر اسباب دے کہیں جیندے دا کہیں مردے دے سماع دا قائل ہوئے او کم از کم اللہ نال تے انہوں شریک کر رہا کہ نہیں. چلو واپس آؤ. کیف تکفرون باللہ وکنتم امواتا. فرمایا کیا جواز ہے تھوڑے کول کیا دلیل ہے کہ تساں اللہ دے نال شرک کر دیو حالانکہ وکنتم امواتا تساں بے جان آئے مردے آئے لیکن فاحیاکم اللہ نے تانوں زندہ کر دیتا. یعنی عدم نو وجود دیون والا اللہ جیڑا عدم نو وجود دیندا ہے جیڑی شاید وجود ہی نہیں ہوندا جیڑا انہوں وجود دیندا ہے او دے نال انہاں نو شریک بنانا جندے اندر صفتاں موجود ہون جندے اندر صفت نہیں او دا شریک نہیں بن سکدا. تے پوری دنیا کائنات دے نہ کوئی نبی ہے نہ کوئی ولی ہے نہ کوئی پیر فقیر ہے نہ کوئی حجر نہ کوئی شجر نہ کوئی قبر نہ کوئی نوری نہ کوئی ناری کہیں دے اندر طاقت نہیں کہ عدم نو وجود دے دے. فرمایا کیف تکفرون باللہ وکنتم امواتا اللہ دے نال کیوں کر شرک کر دیو حالانکہ تساں عدم آئے مردے آئے بے جان آئے تے اللہ نے تن زندہ کر دیتا. اللہ فرما دین حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا. اللہ فرمان دے کیا انسان دے ہوتے کہ زمانے دے اندر ایو جا وقت نہیں آیا کہ جدائیں قابل ذکر شئی کوئی نہیں لیکن خلقنا الانسان من نطفت امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا. اللہ فرماندے نے پکی گلے اسینو انا خلقنا الانسان اسینو بنائے جدا بناون والے اساں انو چلاون والے اساں تے ختم کرن والے بھی اساں تے دوبارہ انو زندہ کرن والے بھی اساں. مت کہ کوئی یہ گل کرے کہ آپے بنے آپے ختم ہو وناس اس نے دوبارہ زندہ کوئی نہیں ہونا. اللہ فرماندے نہیں خلقنا الانسان من نطفت امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا. اللہ فرماندے پکی گل ہے اساں انسان نو پیدا فرمایا تے کیویں پیدا فرمایا یخلقکم فی بطون امہاتکم خلقا من بعد خلق فی ظلمات ثلاث.
اللہ فرماندے نے ماواں دے رحم دے اندر ماواں دے پیٹ دے اندر ایک تخلیق وا تنو دوئی تخلیق دے اندر بدل دیتا تے ترے اندھیرے ان ماں دے پیٹ دا بھی اندھیرا تے ماں دے رحم دا بھی اندھیرا رحم دے اندر جڑی چھلی ہوندی جے دے اندر بچہ جڑیاں لپڑے ہوندا اللہ فرماندے نا ترے اندھیرے دے اندر هو الذی یصورکم فی الارحام کیف یشاء اللہ فرماندے اوہ تے تہاڈا الہ تے معبود ہے جڑا یصورکم فی الارحام کیف یشاء جڑا ماواں دے رحماں دے اندر جویں چاہندا ہے فوٹو تے شکلاں بنا دیندا ہے اچھا جے دی کاریگری اتنی ہے فرمایا ثم جعلناہ نطفۃ فی قرار مکین جڑا نطفے نو قرار مکین دے اندر ٹھکانہ دیون والا ہے ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين اللہ اکبر پانی تو ٹھڈا لگا سو ہونی تو چاہ چاہیے ہے اصل دین تے بھی تھوڑا جا زور لائے گا قدرتی گل ہے تھوڑا جا باندھا پیا ان آواز ٹھیک نہ لگ دی پئی ہے بابا تو سے بیٹھے ہو عشاء تک تو اچھا فرمایا ویکھو اللہ دی کاریگری تساں عدم آئے تے اس نے تنو وجود دے دیتا ہے ایک نطفائی اس نطفے نو جمعیا خون چا بنایا اس خون دی وقت بوٹی بنا دیتی بوٹی دے بعض اجزاء دیاں وقت ہڈیاں بنا دیتیاں ہڈیاں دیتے وقت کو چڑھا دیتا ہے ثم انشأنا خلقا آخر وقت اسے نو ایک نئی شکل دے دیتی یعنی او دے اندر روح ڈال دیتی اے سارے کمال کہندے اندر ہیں تو سا عدم آئے تے اس نے تو وجود دیتا ہے تے اللہ تو علاوہ جن تو سا صد پہ مرین دیو یا ایوہ الناس ضرب مثل فاستمعوا له اللہ فرما دینا ہے او لوگوں ایک مثال بیان کی جا رہی ذرا غور نال نو سن لو فاستمعوا له ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له ایک پاسے اللہ دا تصرف ایک ماما دے رحمت دے اندر جویں چاہندا ہے ایک میاں قطرے کولوں ایڈا حسین و جمیل انسان بنا دیندا ہے تے او دے خلاف جندی تو عبادت پہ کرنا جنوں اللہ دے نال شریک پہ بناندا ہے ان الذین تدعون من دون اللہ لن یخلقوا ذبابا اللہ فرماندے نے پکی گل ہے میں تو علاوہ جن جن صد پہ مرین دیو وہ سارے مل منجن تے ایک مکھی بھی نہیں بڑھا سکتے والا وجتا مولا قرآن کمال کر دے جی سارے رل منجن کوئی مکھی دا سر بنا دے وے کوئی او دی سونڈ بنا دے وے کوئی او دے پر بنا دے وے کوئی او دیاں لتاں بنا من لگ ونجے کوئی او دا پیٹ بنا من لگ ونجے امیاں جدید دور جدید ٹیکنالوجی بڑیاں بڑیاں آلات چیزاں بنا لیاں نے لیکن جڑا اللہ دا چہلے جائی او تھائیں کھلوتا اللہ فرماندے سارے رل ونجو ایک مکھی بھی بنا سکدے تے فرمایا وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَا يَسْتَنقِذُوهُ مِنْهُ اچھا جی بڑا نہیں سکدے اگر انہاں دے نا تے نظر نیاز یا دودھ نہ دیویے ہو سکدے ساڈا کوئی وجہ چھوڑن اللہ فرماندے وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا اگر میری بنائی ہوئی مکھی آونجے تے تواڈے کھانے پینے دے اندروں ایک ذرہ لے کے اڑ سارے رل ونجن لا یستنقذوا من او دیکھو لو ذرہ واپس لین دی بھی طاقت نہیں رکھ دے اللہ نے بیان کر کے وہ نتیجہ سنا دیتا ہے ضعف الطالب والمطلوب
فرمایا جی میں سڈن والے کمزور انجے جن سدیا جا رہا وہ بھی ہوں سوال تو پیدا ہوتا بھائی چلو جڑے سڈیون والے وہ تو موت آ گئی تو کمزور ہو گئے یہ جڑا 6 فٹ 7 فٹ کا موٹا دا نوجوان گیا کھلوتا انہوں سد پہ مریندا یہ کیویں کمزور ہے یہ ہے کمزور فی العقل وہ میں گل کیتی ہے کہ عقل دا تقاضا ہے کہ اللہ نال کہنو شریک اگر یہ اندر کچھ ذرہ برابر عقل ہوندا او جی ہستی نو چھوڑ کے جڑی ایک نطفے کو ایڈا حسین و جمیل انسان بڑھندی ہے تے او دا شریک انہاں نو بڑھندا جڑے نہ مکھی بڑھا سکدے ہیں نہ مکھی کو لو کوئی شے چھڑا اللہ اکبر توجہ کرائے جی کیف تکفرون باللہ ما کنتم امواتا فاحیاکم کیا دلیل ہے کیا جواز ہے تھوڑے کول اللہ نال غیرانو شریک بناون دا حالانکہ تساں عدم آئے تے اس اللہ نے تانوں وجود دے دیتا جڑ ویلے ابراہیم علیہ السلام نو گرفتار کر کے تے نمرود دے سامنے لے آئے توجہ ہے انجی چھوٹ جی مثال ہے اوہی تا گال بڑی لمبی ہے گلہ نہیں ساتھ دے رہا قدرتی جڑ ویلے ابراہیم علیہ السلام نہ گرفتار کر لیا گرفتار اس وجہ تو کیتا نہیں یہ خلاصہ ذکر کردہ باپ دے سامنے بھی توحید اعلان ہویا تے قوم علیہ نمیان کے توحید سنائیے میاں سورج دی عبادت دی نفی کیتی ہے چند دی عبادت دی نفی کیتی ہے ستاریاں دی عبادت دی بھی نفی کر دیتی تے جڑے بتن انہاں نو میاں کلہاڑے نال توڑ دیتا ہے ان دلیل دا جواب انہاں دے کول کوئی نہیں انہاں گرفتار کر لیا تے ابراہیم علیہ السلام نو نمرود دے سامنے لے آئے اللہ فرماندے الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اللہ فرمان دین تساں غور نہیں کیتا اس بندے وال جڑا ابراہیم علیہ السلام نال جھگڑا کرن لگ پیا کس گل دے اوتے جھگڑا کردا ہے فی ربی اس گل دے اوتے کہ رب دے بارے او جھگڑن لگ پیا اس ابراہیم علیہ السلام نو آکھیا جی میں رب نہیں ہاں تے وت کون ہے تیرا رب حضرت ابراہیم علیہ السلام آکھیا ربی الذی یحیی و یمیت میرا رب تے ہووے جڑا جان ڈالدا وی ہے تے جان نکال وی لیندا میرا رب تے ہووے جڑا عدم نو وجود دیندا تے وجود نو نیست و نابود کر دیندا گل اتھائی آئی کہ نائی عدم نو وجود دیوان اللہ ابراہیم علیہ السلام کہ رب الذی یحیی و یمیت میرا رب تے ہوے جڑا جان ڈالدا وی ہے تے نکالدا وی ہے جڑا موت و حیات دا مالک ہے عدم نو وجود تے وجود نو عدم دیون والا ہے اچھا جڑ ویلے ابراہیم علیہ السلام گل کیتی او اگوں آکھن لگا انا احیی و امیت جڑے اے کم تے میں وی کر لیندا مفسرین دن اس نے 2 قیدی منگا لے جس قیدی نو رہائی ملنی ہے انہوں پھانسی چاڑ دیتا تے جڑا دوسرا قیدی ہے انہوں آزاد کر دیتا آکھن لگا جی میں بھی موت و حیات دا مالکا ابراہیم علیہ السلام سوچیا کہ انہوں میری دلیل سمجھی کوئی نہیں آندی پئی کیونکہ او کو دن جہان دا زد تے آیا کھلوتا ہی او دا عقل موف ہویا کھلوتا ہی اگر عقل مند ہوئے آتے گل سمجھ منجیا ابراہیم علیہ السلام آکیا فَإِنَّ اللہ یاتی بالشمس من المشرق فاتی بیا من المغرب اگر تینو انج نہیں پئی سمجھ آندی کہ میرا اللہ کیویں وجود والیاں نو عدم کردا ہے تے عدم نو وجود کر دیندا ہے نو سمجھ آندی تا فإن اللہ یاتی بالشمس من المشرق میرا اللہ تے ہوے جڑا روزانہ سورج عدم ہووندا ہے تے اونوں مشرق والوں وجود دے کے طلوع کر دیندا اے میرا پتر نے معاویہ سہیل اے ہون آیا تے آندہ نال نعرہ مار چھوڑیا باویں تو اتبار ہونا ابا تقریر ٹھیک کریں دا ہے چلو تو جو ہے
فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ میرا اللہ تے ہوئے جڑا روزانہ یعنی کتھائیں 12 گھنٹے دا دن ہے کتھائیں 24 گھنٹے دے کتھائیں میاں سال دا دن ہے یا 6 مہینے دا دن ہے لیکن میرے اللہ دا ایک کمال ہے ایک واری عدم کر دیندہ سورج نو فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ سورج نو روزانہ مشرق والنو طلوع کر دیندہ اگر تیرا بھی ایو دعوی ہے کہ میں نے الہت معبودا وَتْفَاتِ بِيَا مِنَ الْمَغْرِبِ تو روزانہ نہیں بلا ایک دن سورج نو مغرب والنو طلوع کر کے بکھا میرا اللہ انہوں ادھائیں لے گیا تے تو چلو اپنے آپ نو جو خدا دا شریک سمجھداں تے آدھا میں بھی الہت آنا ربکم الاعلیٰ اے نمرود ہی آدھائی تے فرعون ہی آدھا ہوندائی تو جی اپنے آپ نو رب منینا تے وقت تو انج کرنا فاتح بہا من المغرب ہکی دن ادھاؤں کٹ بلا رہا سورج جیوں ابراہیم علیہ السلام ایک گل کی تھی ہون فبہت اللذی کفر او دے کولے دا جواب تے حقا بکا حیران تے ششدہ رہ گیا ہون اگر او دا عقل سلامت ہویا تا دلیل دے کے زد نہ کریا انہوں ہدایت مل ونجنی آئی اللہ فرما دیں ان اللہ لا یہد القوم الظالمین پکی گلے زدی قوم نو اسا ہدایت دیں دے کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ایڑ دعا برکائی لے توجہ ہے جی ہاتھ کھڑا کرو جیندی توجہ کوئی نہیں بڑے کو پکے ہو اصل تو انہوں مرکزی اشاہت خدیب سوڑ کے نا تُسی بڑے پکے ہو گئے ہو خیر کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم اس اللہ نال کیوں کر شریک کر دیو تو سن بے جان ہے اس نے تنو جان دیتی زندہ کیتا ہے وقت اسے اللہ نے تنو موت دیونی ہے موت و حیات مالک کونے فرمایا اللہ یتوفی الانفس حین موتها واللتی لم تمت فی منامها فیمسک التی قضا علی الموت ویرسل الاخرى الى اجل مسمى ان فی ذلک لآیات لقوم یتفکرون گل اتھائیں ایسی عقل اور فکر دی فرمایا اللہ یتوفی الانفس اللہ ہے جڑا جانا نو قبض کر دے بوقت موت دی تے انہاں دیاں جانا نو بھی قبض کر لیندے جندے تے موت نہیں آندی واللتی لم تمت فی منامها نیند دی حالت دے اندر انہاں دیاں روحاں نو قبض کر لیندے ذرا اسے مقام دے تے تفسیر مدارک اٹھا کے ویکھ لے علامہ نصفی نے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دا قول نقل کیتا ہے کہ میاں جے دیوتے موتاں دیئے او دی روح بھی اللہ قبض کر لیندے جیڑا نیند دی حالت چوندے اللہ او دی روح بھی قبض کر لیندے لیکن فرق ہوندا جے دیوتے موتاں دی فیمسک التی قضا علی الموت اللہ کریم او دی روح نو روک لیندے تے جیڑا دوسرا بندہ ہوندا ہے او دی روح دا تعلق دے بدن نال ہوندے حضرت علی نے تھے بطور مثال سورج نو پیش کر دیتا ہے جویں سورج بہت سارا دور ہوندے تے اودیاں شعاواں دا تعلق زمین نال ہوندا جیڑا بندہ ستا پہ ہوندا ہے انجی اودی روح دا تعلق دے بدن نال ہوندا تے جے دے تے موت آویندی اودی نہ حیات باقی رہندی ہے نہ ادراک باقی رہندا ہے تے نہ شعور باقی رہندا ہے تفسیر مظہری والے نے ایو ذکر کیتا فرمایا فیمسک التی قضا علی الموت ویرسل الاخرى الى اجل مسمى جندے اتے موت والا فیصلہ نہیں کردا مقررہ مدت توڑی انہاں دیاں روحاں نو قبض بھی کیتی رکھدا ہے تے چھوڑی بھی رکھدا ہے اللہ فرماندے ان فی ذالک لآیات لقوم
یتفکرون۔ پکی گل ہے انہاں نشانیاں تواڈے نال روزانہ ہوندا کہ نہیں؟ نیند آندی نے کہ کوئی نہ؟ نیند کو پاک کون ہے؟ اچھا ایک اور گل کراں، یہ جڑا موت تو حیات دا مسئلہ ہی نا، انہوں انجے مولویاں نے جذباتیت دی بھینت چڑھا دیتا، مسئلے دی بڑی حقیقت آئی۔ قرآن نے صاف آکھ دیتا ہی کہ جے دے اتے اساں موت والا فیصلہ کر دیں دیاں او دی روح نو روک لیں دیاں، اور سورہ المومنون دے اندر آکھے ثم انکم یوم القیامت تبعثون، وتسا قیامت والے دن مردیاں نو زندہ کرنا۔ یہ مسئلے دی حقیقت آئی، لیکن پیٹ دی خاطر ملہ تے پیر نے دے اندر اتنی تعویل فاستہ کیجیاں تاکہ ہر بندے دے اپنا کرانہ سٹور دے دکان چمکی رہے۔ کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم۔ موت دے من دے بعد وقت قیامت والے دن تنو زندہ کرے گا، وقت ثم الیہ ترجعون، تو ساریاں لوٹ کے اسے اللہ دی طرح ونجنے۔ والذی خلق لکم ما فی الارض جمیعا ثم استوى إلى السماء فسواهن سبع سماوات وهو بكل شيء عليم۔ فرمایا اوہ تے توڑا الہ تے معبود تے حاجت روا تے مشکل کشائے، جو کچھ زمین دے اندر آئی اسے نے پیدا کیتا ہے، وقت جو آسمان والمتوجہ ہے تے سات آسمان تیبت ہے اس نے بڑھا دیتے ہیں۔ اچھا یہ آسمان بڑھائے، آخر تے نتیجہ آخری گل وہوا بکل شیئن علیم، اوہ اللہ جڑا ہر چیزہ مکمل علم رکھن والے۔ اور جڑا بندہ دعویٰ کرے کہ نبی تے ولی پیر تے فقیر زندہ یا مردے، اے بھی میاں علم غیب جانن والے، جس نے اللہ تے علم دے اندر کہنو شریک کیتا، اے دا نام ہے شرک فی العلم۔ اللہ واسطے اس بات ہو گیا کہ اللہ ہی ذرہ ذرہ کائنات علم رکھن والے، تے اللہ نے قرآن مقدس دے اندر جدا مخلوق کو نفی کی دیئے، بڑا کمال انداز ہے۔ اللہ نے قرآن دے اندر دسیا کہ فرشتے جڑیں او معصوم ہیں، میرے مقرب ہیں، لیکن او بھی علم غیب جان دے نہیں ہیں۔ آپ اقرار پہ کریں دیان دیا دیان قالو سبحانک لا علم لنا الا ما علمتنا۔ اللہ تو شریکاں کو نو پاکے، تو کمزوریاں کو نو پاکے، اللہ تو بے مقصد مخلوق بنا من کو نو پاکے، تے لا علم لنا اساں تے کچھ بھی نہیں جان دے ہوندے الا ما علمتنا، مگر جتنا تو بتلا دے میں اساں اتنا جان دے ہوندے ہاں۔ اس شرک فی العلم دی میں تشریح کرن لگا۔ اللہ واسطے ثابت ہو گیا کہ پوری کائنات دے ذرے ذرے دا علم رکھن والا وہوا بکل شیء علیم۔ صرف اللہ تے مخلوق دے اندروں فرشتے آپ اقرار پہ کر دین کہ اللہ اساں علم غیب نہیں جان دے، تے فلما قضینا علی الموت ما دلهم علی موته الا دابۃ الارض تأکل من ساعتها فلما خر تبینت الجن ان لو كانوا يعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین۔ فرشتیاں کو بھی نفی پئی ہوندی تے جنات کو بھی نفی پئی ہوندی۔ جنات بھی آپا دن کے اللہ کانو یعلمون الغیب، ہائے کاش اساں غیب جان دے ہوندے تا اساں اس ذلت والے عذاب دے اندر نہ پڑیا۔ تے جتنے بھی معبود ہیں جن جن لوگاں نے معبود بنایا، یعنی معبودان باطلا، چاہے جائے کہ نبی یا ولی، نبیاں دی نبوت برحق تے ولیاں دی کرامت
ولایت برحق ہے، نبیاں دے معجزات برحق ہیں، لیکن انہاں نو معبود بناونا اے تے باطل ہے نا۔ اللہ فرماندے نے جدا دن قیامت ہونا ہے، یوم نحشرهم جميعا ثم نقول للذین اشرکوا مکانکم انتم وشرکاؤکم فزیلنا بینہم وقال شرکاؤہم ما کنتم ایانا تعبدون۔ اللہ فرماندے نے جدا دن قیامت ہونا ہے، اساں سارے انو جمع کرنا ہے، اتھے انبیاء کرام بھی ہونے، اتھے اولیاء کرام بھی ہونے، اتھے فرشتے بھی ہونے، اتھے نیک جنات بھی ہونے۔ اللہ فرماونے انتم تسامی مکانکم ذرا الزمو مکانکم، اتھائی اپنے مقام دے اتھے ٹھہر ونجو، اتھے اولیاء ونجنے جڑے اللہ دی ذات و صفات دے اندر غیر اللہ نو شریک بناون والے۔ اللہ فرماندے فزیلنا بینہم، اساں دعا دے درمیان جدائی ڈلوا دے ونی تے وقال شرکاؤہم، جن جن انہوں نے اللہ دے دربار دے اندر، اللہ دی ذات دے اندر، اللہ دی عبادات دے اندر، اللہ دی مخصوص صفات دے اندر جن جن شریک بنائے ہویا نے، انہاں صاف لفظاں دے اندر آکھنا تو ساڑی تا عبادت کوئی نہ کر دے ہوندے، فَقَفَا بِاللَّهِ شَهِيدًا بَيْنَنَا وَبَيْنَكُمْ إِن كُنَّا عَنْ عِبَادَتِكُمْ لَغَافِلِينَ۔ انہاں کہنا ہے فَقَفَا بِاللَّهِ شَهِيدًا بَيْنَنَا وَبَيْنَكُمْ، اللہ تو گواہ کافی اس گل دے ہوتے ساڑھے تے انہاں دے درمیان، ان کننا عن عبادتکم لغافلین، اللہ اسا انہاں دی عبادت کو نو بے خبرہ سے سن کوئی پتا۔ اچھا اللہ کریم نے تمام انبیاء کرام کو لوی نفی کی تھی کہ وہ بھی عالم الغیب نہیں، علم غیب نہیں جان دے۔ اللہ فرماندے نے یوم یجمع اللہ الرسل فیقول ماذا اجبتم قالوا لا علم لنا انک انت علام الغیوب۔ اللہ فرماندے نے جس دن یوم یجمع اللہ الرسل، اسا تمام رسولانو جمع کرنا ہے تے انہاں دے کو پوچھنا ہے فیقول ماذا اجبتم، تفصیل دا ٹائم نہیں، اکثر مفسرین نے ذکر کیتا ہے انہاں دے کو پوچھے ونجنا ہے کہ تھوڑی وفات دے بعد انہاں نے کہ کیتا ہے، تمام رسول آکھنے قالوا لا علم لنا، اللہ سانو کوئی علم نہیں کیونکہ انک انت علام الغیوب، بے شک اللہ چھپی ہوئی چیزاں نو جانن والا صرف تو ہی تو ہے۔ اللہ نے عمومی طور پہ تمام مخلوقات کو علم غیب دی نفی کروا دی تھی۔ اللہ فرماتے ہیں قل اعلان کر میرا پیغمبر لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ، اعلان کر میرا پیغمبر تے آکھ لا یعلم من فی السماوات، کوئی نہیں جاندا پاویں آسمان والے ہون، آسماناں دے اندر مومنین دیاں روحاں موجود ہیں، آسماناں دے اندر شہداء تے مومنین دیاں روحاں موجود ہیں، آسماناں دے اندر حضرت عیسیٰ علیہ السلام روح مال جسد موجود ہیں، آسماناں دے اندر انبیاء کرام دی ارواح موجود ہیں، آسماناں دے اندر فرشتے موجود ہیں۔ لا یعلم من فی السماوات، کوئی نہیں جاندا پاویں آسمان والے ہون والارض تے پاویں زمین والے ہون، وہ بھی کوئی نہیں جاندے۔ اللہ کیڑی شے نو نہیں جاندے، فرمایا الغیبہ، جیڑی چیز پردیاں دے اندر آ ونجے، ما غاب عن الحصے، جیڑی چیز انسان دے حواس کو باہر ہو ونجے او دے بارے کوئی نہیں جاندا۔ اللہ وت کون جاندا ہے؟ اللہ فرماتے ہیں الغیب الا اللہ، مگر ایک کو کلا اللہ یہ جڑا علم غیب جانن والا ہے، اور کوئی نہیں جانن والا۔ اچھا کیا دلیل ہے تھوڑے کول کہ اللہ نال شرک کر دیو؟ شرک کیڑی کیڑی چیز نو میں ذکر کیتا، غیر اللہ دی سور و پکار نو قرآن نے کیا آکھیا؟ شرک آکھیا۔ اللہ تو علاوہ کہنو اولاد دے خزانہ دا مالک سمجھنے نو قرآن نے کیا آکھیا؟ شرک آکھیا۔
اور قرآن مقدس نے اس عقیدے دے بھی کاری ضرب لگا دیتی کہ پوری کائنات دے اندر تصرف تے اختیار صرف اللہ دے، اللہ تو علاوہ کہیں اور نو متصرف الامور مننا اے دنا کے وے۔ شرک دیا دو قسمہ کچھ تفصیلاً بیان ہوئیں، شرک فی العلم، شرک فی التصرف۔ اللہ دے علم دے اندر کہنو شریک کرن والا بھی مشرک، اللہ دے اختیارات دے اندر بھی کہنو شریک کرن والا مشرک۔ دعا کرو اللہ سن شرک تو محفوظ رکھے۔ اور آخری گل ذرا دل دیا تختیاں تے لکھ لو، قرآن مقدس نے صاف آخ دیتا ہے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک۔ میں اپیل کرنا علماء خطباء کے کہ اپنے دل چ تڑپ پیدا کرو، اور تساں بھی اپنے دل دے اندر یہ تڑپ پیدا کرو کہ ساڈا کوئی عزیز و اقارب، کوئی رشتہ دار شرک دی حالت وچ نہ مرے۔ تے جی اگر شرک دی حالت وچ کہیں دی موت آ گئی، قرآن دا صاف فیصلہ ہے کہ او دی بخشش دی امکان اللہ عمل دی توفیق دے وے۔ آخر دعواہم ان الحمدللہ رب العالمین۔